کیتی ہوئی ایک عظیم نعمت ہے تے اے او نعمت ہے کہ جدے بارے بھی اللہ رب رحمان نے قیامت والے دن انسان دے کولو سوال کرنا ہے جدے بارے آقا علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ منو دو چیزاں دی ضمانت دے دے میں اس بندے نو جنت دی ضمانت دے دینا انہوں نے اندروں فرمایا وہ دو چیزاں ایک تے انسان دی شرم گاوے تے دوسری انسان دی زبان ہے اینا دو چیزاں دی ضمانت جڑا بندہ منو دے دوے کہ میں اپنی زبان نو طریقے کار دے نال استعمال کرانگا فضول گلاں دے اندر فضول گپاں دے اندر اینو استعمال نہیں کرانگا تے اسی طرح اپنی شرمگاہ دی حفاظت کرتا ہے اس چیز دی ضمانت دے دے آقا علیہ السلام نے فرمایا کہ میں اس بندے نو جنت دی گارنٹی دے دینا اس بندے نو جنت دی ضمانت دے دینا تو جناب والا آج دے خطبہ جمعہ دے اندر زبان نو اچھی طریقے دے نال استعمال کرنا اے دے بارے چند گزارشات تسا احباب دے سامنے پیش کرنیاں نے اللہ رب رحمان دے کولو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو حق بات سن کے سنا کے دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے تو جناب والا ایہی زبان ہے جدے اندروں انسان اچھا بول بول کے لوگوں دے دلاں نو جیت سکدا ہے تے یہی زبان ہے جدے اندروں انسان برے بول بول کے اپنے اللہ نو ناراض کر سکدے تے اے انسان دے اوتے ڈیپینڈ کردا ہے انسان دے اوتے چیز فٹ آتی ہے کہ انسان نے اینو اچھا استعمال کرنا ہے یا پھر اینو غلط استعمال کرنا ہے آقا علیہ السلام دا فرمان ہے آقا علیہ السلام فرماتے نے ایک بندہ ساری زندگی نیکیاں کردیا ہوئے اپنی زندگی بسر کر دیندا ہے نیک عمل کردیا ہوئے اپنی زندگی گزار دیندا ہے اپنی زندگی بسر کر دیندا ہے آقا علیہ السلام فرماتے نے اتوں تک کہ او دے تے جنت دے درمیان دے اندر ایک گٹھ دا فاصلہ رہ جاندا ہے اپنی زبان دے اندروں ایک ایسا جملہ نکالدا ہے او جملے نو اہمیت نہیں بخشدا وہ جملے دے بارے سوچدا ہی نہیں کہ میں اپنی زبان دے اندروں کیڑا جملہ ادا کر رہے ہاں آقا علیہ السلام فرماندے نے کہ اے بندہ جڑا جنت دے بالکل قریب ہو گیا ہے اپنی زبان دے اندروں ایک ایسا کلمہ کڈدا ہے ایسا جملہ بولدا ہے جڑا رب کائنات نو ناراض کر کے رکھ دیندا ہے یہی بندہ جنت دے وچ جاندا جاندا جہنم دی طرف ٹر جاندا ہے آقا علیہ السلام نے فرمایا تے دوسرا بندہ اے برعکس سے دے الٹے ایک بندہ ساری زندگی گناہ کرتا رہتا ہے اپنی زندگی گناہاں دے اندر مگن ہو کر کے زندگی بسر کر دیندا ہے او دے تے جہنم دے درمیان دے اندر ایک گٹھ دا فاصلہ رہ جاندا ہے او جہنم دے قریب ہی پہنچ جاندا ہے اپنی زبان دے اندروں اچھا کلمہ کڈدا ہے او ایسا کلمہ ہوندا ہے جڑا اللہ تعالی نو راضی کر دین والا کلمہ ہوندا ہے ایسا کلمہ ہوندا ہے جڑا اللہ تعالی نو راضی کر دیندا ہے او بندہ جہنم دے اندر جاندا جاندا جنت دا مستحق بن جاندا ہے اللہ اس بندے دے اس جملے دی قدر بڑی کرتے نے اس واسطے اپنی زبان دی حفاظت کرنی ہے اپنی زبان دے اندر بولنا ہے تے اچھا بولنا ہے اپنی زبان دے اندر بولنا ہے تے اللہ دا قرآن بولنا ہے اپنی زبان دے اندر پڑھنا ہے تے نبی دا فرمان پڑھنا ہے اللہ اکبر کبیرہ ایک روایت دے اندر آقا علیہ السلام نے فرمایا من صمت نجا وہ جڑا بندہ خاموش ہو گیا وہ بندہ نجات پا گیا ہے ایک دوسری روایت اندر آقا علیہ السلام فرماتے نے وہ تواڈے اندروں جڑا بندہ اچھا بول سکتا ہے وہ بولے وگرنہ اپنی زبان نو بند رکھ لے خاموشی اختیار کر لے وہ خاموشی اختیار کرن دے اندر اس بندے دی نجات ہو جاتی ہے من صمت نجا اپنی زبان دے اچھا کلمہ کڈن دی اس بندے نو توفیق تے اچھا کلمہ کڈے بغیر نہ خاموش ہو جائے ایویں فضول گپاں نہ ماری جائے ایویں فضول جھوٹی نہ بولے ایویں جھوٹ بول بول کے اپنی زندگی نہ بسر کر دے او بلکہ جڑا بندہ اپنی زبان دے اندر اللہ دا ذکر کرتا ہے اللہ تعالی دا قرآن پڑھدا ہے اس بندے دی فضیلت کی ہے اللہ دا قرآن
فرماتا ہے، فرمایا انل مسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات۔ سارے کم کرن والا بندہ، اللہ دا ذکر کرن والا مومن بندہ، مومن مرد تے مومن عورتاں، اور روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، او سیام اپنی زبان دے اندر مومن مرد تے مومن عورتاں، روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، سچ بولن والے مرد تے سچ بولن والیاں، اور جھوٹاں دے اندر اپنی زبان نو استعمال نہیں کرتا، او فضول گلاں دے اندر نہیں بلکہ او سچ نو اختیار کرنے والے۔ ان المسلمین والمسلمات کو لے کے والذاکرین اللہ کثیر والذاکرات، اعمال کرنے والے مرد بھی تے اعمال کرنے والیاں عورتاں بھی، اللہ فرماتے ہیں اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔ اساں انہاں لوگاں واسطے بہت ہی بڑا اجر عطا کیتا ہے، بڑا بڑا اجر انہاں واسطے اسی بڑا کر کے رکھے ہے۔ اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔ ان لوگاں نو جڑا اجر دیتا جائے گا، ان لوگاں نو جڑا بدلہ عطا کیتا جائے گا، سارے کم کرن والے لوگاں نو جڑا صلہ عطا کیتا جائے گا، اللہ فرماندے نے وہ صلہ بہت ہی بڑا ہے، اساں انہاں نو بخش دیاں گے، انہاں واسطے اساں بخشش تیار کیتی ہے۔ اللہ نے دوسری روایت اندر آقا علیہ السلام فرماندے نے المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ، المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ۔ ایک کامل مسلمان او بندہ وے، ایک کامل ایمان والا، ایک کامل مومن او بندہ وے جیڑے بندے دی زبان تے ہاتھ تو لوگ محفوظ رہندے نے، اپنی زبان کا غلط استعمال نہیں کرتا، اپنی زبان دے اندروں غلط کلمات نہیں بولتا، بلکہ اللہ کا قرآن پڑھتا ہے، نبی کا فرمان پڑھتا ہے، اللہ اکبر کبیرہ، اپنی زندگی دے اندر اپنی زبان دے اے زبان ہی ہے جدی وجہ تو انسان دنیا تے راج کر جاندا ہے، تے اے زبان ہی ہے جڑی انسان نو تختاں تے بٹھا دیندی ہے، ایہی زبان ہے جڑی تختاں تو چک کے تے انسان نو ذلیل کر دیندی ہے۔ اے زبان چھوٹا جا ٹکڑا ہے، ایدی وجہ تو انسان محبتہ بھی پھیلا سکتا ہے، ایدی وجہ تو انسان جنت میں جا سکتا ہے، تے اس سے زبان دی وجہ تو ہی انسان جہنت کا حقدار بن سکتا ہے۔ جنت بھی انسان اپنی زبان دے نال کما سکتا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا لوگوں قیامت والے دن اللہ تعالیٰ جنہ لوگاں نو جنت دا داخلہ عطا کرن گے، انہاں لوگاں دے وچوں اکثریت بندے او ہون گے او جنہ بندیاں دا اخلاق اچھا ہے، او جنہ بندیاں دا کردار اچھا ہے، یعنی اپنی زبان اچھی استعمال کرتے نے، اپنی زبان تو کسے نو تکلیف نہیں دیتے، اپنی زبان دے نال کسے نو پریشان نہیں کرتے، بلکہ اپنی زبان نو صحیح استعمال کرتے نے، اپنی زبان نو غلط تھاواں تے استعمال نہیں کرتے۔ یہی زبان ہے جدی وجہ تو انسان نو عزتاں ملدیاں نے، تے یہی زبان ہے جدی وجہ تو انسان نو ذلتاں ملدیاں نے۔ زبان اچھی استعمال کر لو پاویں بری استعمال کر لو۔ اس سے واسطے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنی زبان دی گارنٹی دے دے اس بندے نو میں جنت دی گارنٹی دینا کہ وہ بندہ جنت میں جائے گا اپنی زبان نو استعمال کر کے۔ اللہ اکبر کبیرہ۔ تے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے ما رأیت مثل النار نام حاربها ولا مثل الجنت نام طالبها۔ زبان ہے، انسان قرآن پڑھے گا اللہ عزت عطا کرے گا۔ انسان یار گلوکار بھی تے اپنی زبان تو ہی بولتے ہیں نا، تے نعت خواہ بھی اپنی زبان تو ہی بولتے ہیں،
اچھے کلمات کہنے والے لوگ وہ بھی اپنی زبان ہی استعمال کرتے ہیں تے برے کلمات کہنے والے لوگ بھی اپنی زبان ہی استعمال کرتے ہیں. اللہ اکبر کبیرہ. تو جناب والا اے زبان ہی ہے جدی وجہ تو انسان نو اللہ رب رحمان جنت دا داخلہ عطا کرن گے. سیدنا ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ نو بیان کرتے ہیں آقا علیہ السلام نے فرمایا من قرأ آیت الکرسی دبر کل صلاۃ مکتوبۃ لم یمنعہ من دخول الجنت الا الموت. نماز تو بعد گپا نہیں مارتا, نماز تو بعد فضول گلاں نہیں کرتا, نماز تو بعد فضول کماں دے وچ مشغول نہیں ہو جاتا بلکہ اللہ دا ذکر کرتا ہے. آیت الکرسی وہ ہر نماز تو بعد آیت الکرسی پڑھن والا بندہ آقا علیہ السلام فرماندے نے اس بندے دے تے جنت دے درمیان دے اندر صرف موت دا فرق ہے. ادھروں موت آئے گی, ادھروں انسان نو اللہ جنت عطا کر دیں گے. اسی طرح ایک دوسری روایت کے اندر ایک ذکر دسیا آقا علیہ السلام نے کہ جڑا بندہ صبح پڑھتا ہے شام تک اگر فوت ہو جائے تو وہ جنتی بندہ ہے, اگر شام نو پڑھتا ہے تو صبح تک فوت ہو جائے تو آقا علیہ السلام نے فرمایا وہ بندہ جنت میں جائے. اللہ اکبر کبیرہ. وہ ذکر کیڑا ہے او دے بارے آقا علیہ السلام فرماندے ہیں اس ذکر نو سید الاستغفار بھی آکھیا جاندا ہے. او ذکر اللہم انت ربی اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت اعوذ بک من شر ما صنعت ابوء لک بنعمتک علی وابوء بذنبی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت. آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ اے ذکر صبح پڑھ لوے تے شام تک مر گیا, شام نو پڑھ دے تے صبح تک مر گیا, آقا علیہ السلام فرماتے نے وہ بندہ جنت میں داخل ہو گیا. اس بندے نو اللہ تعالی جنت عطا کرن گے. اپنی زبان دے نال اللہ دا ذکر کرتا ہے, اپنی زبان دے نال اللہ دا کلام پڑھتا ہے. ایک روایت اندر آقا علیہ السلام فرماتے نے سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سورۃ من القرآن ما ہی الا 30 آیۃ خاصمت عن صاحبها حتی ادخلته الجنت وہی تبارک. آقا علیہ السلام فرماتے نے قرآن دی ایک ایسی صورت ہے وہ جیڑا بندہ اس صورت نو کثرت دے نال پڑھن والا ہوئے گا وہ صورت اللہ تعالی دے نال اس انسان دے بارے جھگڑا کرے گی. اس انسان دے خاص مت دے لفظ نے کہ جھگڑا کر کے تے انسان نو جنت دے وچ لے جائے گی. اللہ اکبر کبیرہ. ایک دوسری روایت اندر آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ سورہ بقرہ دی اے قرآن پڑھن والیاں دی فضیلت ہے, ایک بندہ ایویں رسالے پڑھی رکھتا ہے, اخباراں پڑھی رکھتا ہے, اپنی زبان نو ایویں فضول گلاں تے فضول لطیفیاں تے ضائع کری جاندا ہے, اپنی زبان دی انرجی ایویں فضول ہی ضائع کری جاندا ہے. تے ایک بندہ قرآن دیاں تلاوتاں کردا ہے, قرآن نو پڑھدا رہندا ہے. آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ سورہ بقرہ دی تے سورہ آل عمران دی تلاوت کردا ہے قیامت دا دن ہوئے گا وہ بڑی سخت دھوپ ہوئے گی, سورج 1 میل دے فاصلے تے آ جائے گا, زمین تانبے دی بن جائے گی, کوئی دور دور تک صاحبان نظر نہیں آئے گا. تے سورہ بقرہ تے سورہ آل عمران آ کر کے اپنے پڑھن والے بندے دے اوتے صاحبان بن جانگیاں, اس وقت دے اوتے انسان دے اوتے سایہ کر دینگیاں. اللہ اکبر کبیرہ. جناب والا اے زبانی ہے جدے نال انسان والذاکرین اللہ کثیر والذاکر سارا اللہ تعالیٰ دا ذکر ہے, قرآن پڑھنا بھی اللہ دا ذکر ہے, اے صبح شام دے ذکر نماز تو بعد دے ذکر نماز اے سارا کچھ اللہ دا ذکر ہی ہے. والذاکرین اللہ کثیر والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما. اس بندے واسطے اللہ تبارک و تعالی نے اجر عظیم تیار کر رکھے ہے. اللہ اکبر کبیرہ. اور جناب والا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان للہ 99 اسما
اللہ دے 99 نام نے، ایک کٹ 100 نام. ان للہ 99 اسما 100 الا واحدا من احصاها دخل الجنہ. ایک کٹ 100 نام اللہ دے جڑا بندہ یاد کر لے، آقا علیہ السلام نے فرمایا وہ بندہ داخل الجنہ، جنت دے وچ داخل ہو جائے گا. اللہ اکبر کبیرہ. تو جناب والا اے چھوٹیاں چھوٹیاں نیکیاں نے جدی وجہ تو انسان اللہ تبارک و تعالی نو جنت عطا کرن گے. اے زبان دی وجہ تو، اے زبان دے اندروں نکلے ہوئے الفاظ قیامت دا دن ہوئے گا. آقا علیہ السلام فرماندے نے کہ انسان دیاں نا چھوٹیاں چھوٹیاں نیکیاں جنہاں نو اسی بڑا معمولی سمجھنے ہیں، ایک دوسرے دے نال پیار نال محبت نال بولنا، اے بھی نیکی ہے. اپنے اخلاق نو، اپنے کردار نو ٹھیک کرنا، لوگاں دے نال اچھے طریقے دے نال پیش آنا، اپنی زبان تو فضول گالا نہ بول دے جانا بلکہ پیار تے محبت دے نال لوگاں دے نال پیش آنا. اے قیامت والے دن انسان دے جنت دے وچ داخلے دا سبب بن جائے گا. اکثریت وہ بندے جنت پہ داخل ہون گے جڑے بندیاں دا اخلاق تے کردار اچھا ہوئے گا. اللہ اکبر کبیرہ. تو جناب والا ایک روایت اندر آقا علیہ السلام نے فرمایا، سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، آقا علیہ السلام نے فرمایا من قال رضیت باللہ ربا، من قال رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد رسول وجبت لہ الجنہ. آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ رضیت باللہ ربا، اللہ دے رب ہون تے راضی ہو گیا، وبالاسلام دینا تے اسلام دے دین ہون تے راضی ہو گیا، وبمحمد النبیہ تے نبی محمد صلی اللہ علیہ وسلم دے نبی ہون تے راضی ہو گیا. وہ جڑا بندہ ایک روایت اندر ہوندا جڑا بندہ اے دعا صبح شام پڑھدا ہے اس بندے دے اوتے جنت واجب ہو جائے گی. ایک روایت اندر آقا علیہ السلام نے فرمایا ایک بندہ اذان سندا ہے، اذان سندا ہے خاموشی دے نال، اذان سن کر کے او دا جواب دیندا ہے، او دا جواب دین تو بعد درود ابراہیمی پڑھدا ہے، درود ابراہیمی پڑھن تو بعد دعا پڑھدا ہے اللہم رب ہذہ الدعوہ، اللہم رب ہذہ الدعوۃ التامۃ والصلاۃ القائمۃ آت محمدا الوسیلۃ والفضیلۃ وابعثہ مقاما محمودا الذی وعدتہ. آقا علیہ السلام نے فرمایا حلت لہو شفاعتی، اس بندے واسطے میں شفاعت ضرور کراں گا، انہاں لوکاں دی میں ضرور شفاعت کراں گا قیامت والے دن، اللہ دے ہاں سفارش کراں گا انہاں بندیاں دی. اللہ اکبر کبیرہ. جناب والا اے چھوٹے چھوٹے اعمال نے جنہ دی وجہ تو اللہ رب رحمان انسان نو جنت دا داخلہ عطا کردا ہے. ایک چھوٹی جی دعا ہے، چھوٹے جے لفظ نے، چند 3 تو 4 لفظ نے. آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ اے الفاظ فجر دی نماز تو بعد تے مغرب دی نماز تو فوراً بعد 7 مرتبہ اے کلمات پڑھدا ہے، 7 واری صبح نو تے 7 واری شام نو. آقا علیہ السلام فرماندے نے او بندے واسطے اللہ رب رحمان جنت واجب کر دیندے نے تے اس بندے نو جہنم تو آزاد کر دیندے نے. او کلمات آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہم اجرنی من النار، اے دعا 7 واری صبح نو پڑھدا ہے تے 7 واری شام نو پڑھدا ہے. فرمایا کہ او بندہ جہنم تو آزاد ہو جاتا ہے تے جنت دا حقدار بن جاتا ہے. اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار کنی کوکھی دعا ہے. اسی نماز پڑھ کے نا فوراً گپا چلا گیا تے انج لگدا ہوندا کہ جویں نماز وچ بھی آئی سوچ رہے سن کہ نماز تو بعد کہڑیاں گلاں کرنی. اس واسطے وقت بڑا قیمتی ہوندا ہے، نماز تو بعد بیٹھ کر کے اللہ دا ذکر کرنا. آقا علیہ السلام نے فرمایا ایک بندہ فجر دی نماز جماعت نال پڑھتا ہے، اس تو بعد بیٹھا رہندا ہے اللہ دا ذکر کرتا رہندا ہے، اشراق دا وقت ہوندا ہے، اٹھتا ہے اٹھ کے 2 رکعت نماز پڑھتا ہے، اس بندے نو مقبول عمرے دا ثواب مل جاتا ہے. اوکھا کام نہیں، روزانہ بندہ عمرہ کرے. اللہ اکبر کبیرہ.
ایک روایت اندر آقا علیہ السلام نے چھوٹی جی دعا دسی ہے. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کلماتانی حبیبتانی الی الرحمن ثقیلتانی فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. فرمایا دو کلمے زبان تے بڑے ہی ہلکے نے, اللہ نو بڑے ہی پیارے نے, انہاں دا وزن کیتا جائے تے ترازو دے وچ انہاں دا وزن بڑا ہی ہوئے گا. سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اے دو کلمے پڑھن دی وجہ تو اللہ تعالیٰ انسان نو جنت عطا کر دین گے. کئی بندے نا ستے ہی گالا کڈی آندے, ستے ہی فضول بولی آندے. وہ کیوں کہ جدو انہاں جاگدیاں گالاں کڈنیاں نے تے پھر ستیاں بھی تے گالاں ہی کڈنیاں. تے کئی ایسے اللہ دے ولی ویکھی دے نے کہ ستے پہ قرآن پڑھن دے ہوندے, ستے پہ اللہ دا ذکر کرن دے ہوندے, اکھاں ستیاں نے دل جاگدا ہے, اللہ دا ذکر کر رہے ہیں. اللہ اکبر کبیرہ. اے انسان نو اے روحانیت ادو حاصل ہوندی ہے جدو جیندیاں زندہ انسان اللہ دا ذکر کرے. آقا علیہ السلام نے فرمایا ایک بندہ ستا ہے, اکھ کھول دیے تے اپنی زبان دے اندر کلمات پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. سبحان اللہ و بحمد سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ رب اغفر لی. یا کوئی بھی دعا کرے, آقا علیہ السلام نے فرمایا ستا پہ اک کلی اے کلمات پڑھ دے, اے دو کلمے پڑھ دے. دو کلمے پڑھن تو بعد اللہ تعالیٰ کو کوئی بھی دعا کرے اس بندے دی دعا اللہ قبول کر لین گے. تھوڑی جی ہمت کرے, اٹھ کے وضو کرے, دو رکعتاں پڑھے. آقا علیہ السلام نے فرمایا انسان دیاں او دو رکعتاں اللہ اپنی بارگاہ وچ قبول کر لین گے. اللہ انسان دیاں انہاں دوواں رکعتاں نو اپنی بارگاہ وچ قبول کر لین. اللہ اکبر کبیرہ. ایک روایت اندر آقا علیہ السلام نے چند کلمات دسے نے, فرمایا جڑا بندہ صبح دے وقت 3 وارا تے شام دے وقت 3 وارا صبح پڑھدا ہے تے شام تک اپنے دشمناں تو محفوظ ہو جائے گا. دشمن کئی طرح دے, شیاطین, انسان, اے جڑے جانور زہریلے جانور نے, ہر طرح دے دشمن تو اللہ انسان نو نجات دے دینی ہے. وہ دعا فرمایا بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم. زبان تے ہلونی ہے, بندہ اچھی ہلا لے, اچھی طرح بول لے. یہ اچھا نہیں بولنا پھر انسان چپ کر جائے. ایک چپ تے کئی سکھ ملتے ہیں. پہلو بندہ بول لینا ہے پھر پچھتاؤندا ہے کہ میں اے لفظ نہ بولے ہوں. تے او ساڈے ایک بزرگ نے تے کہندے ہوندے نے کہ جنی دیر تک انسان اپنی زبان تے کنٹرول کردا ہے نا تے لفظ جڑے نے انسان دے غلام ہوندے نے. تے جدوں انسان اپنی زبان تے کنٹرول نہ کرے, بولن لگیا انہوں پتہ نہ لگے کہ میں کی بولنا ہے, تے جدوں اپنے زبان دے وچوں لفظ کڈ دیندا ہے تے پھر انسان لفظاں دا غلام ہو جاتا ہے. اللہ اکبر کبیرہ. تے اپنی زبان نو جدو کھولنا ہے تے پیار والی زبان کھولنی ہے, محبت والی. اس زبان دے اندروں اچھے کلمات نکلن, ایسے کلمات نہ نکلن کہ جنہ دی وجہ تو لوگاں دا دل دکھے, ایک دوسرے نو تکلیف ہوئے, ہتھاں تو تکلیف ہوئے. اللہ اکبر کبیرہ. تو جناب والا اللہ تعالیٰ دے کولو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو قرآن و احادیث نو سمجھ کر کے
ਇਹਦੇ ਉੱਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ عطا ਫਰਮਾਏ, ਜਦੋਂ ਤੱਕ ਜ਼ਿੰਦਾ ਰੱਖੇ ਇਸਲਾਮ ਤੇ ਈਮਾਨ ਤੇ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਮੌਤ ਦੇਵੇ ਤੇ ਫਿਰ ਵੀ ਈਮਾਨ ਦੀ ਹਾਲਤ ਦੇ ਵਿੱਚ ਮੌਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ایک آخری کلمہ آقا علیہ السلام نے فرمایا افضل الذکر لا الہ الا اللہ، سارے ذکراں نالوں جڑا افضل ذکر ہے وہ لا الہ الا اللہ ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ تعالیٰ دے کولو التجا کی تھی کہ مالکا کو مینوں ایسا کلمہ دسو جس کلمے دے نال میں تواڈے کولو دعا کراں۔ آقا علیہ السلام نے فرمایا قل یا موسیٰ لا الہ الا اللہ، اے موسیٰ لا الہ الا اللہ پڑھیا کر۔ تے کہن لگے اللہ سونے تے سارے پڑھ دے نے، کوئی نواں کلمہ مینوں او سکھاؤ، کوئی نوکھا کلمہ ہویا۔ آقا علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام نو آکھیا کہ اے موسیٰ اینا کلمیاں دی بڑی فضیلت ہے، بڑی عظمت ہے، اینا کلمیاں نالو اے سارے نالو افضل ذکر ہے۔ ایک روایت اندر آندا ہے کہ قیامت دا دن ہوئے گا، انسان دے نامہ اعمال تولے جان گے تے نامہ اعمال دے اندروں نیکیاں گھٹ جان گیاں تے انسان دے گناہ ود جان گے۔ اللہ فرشتیاں نو کہن گے جاؤ او چھوٹی جی جڑی نے پرچی اپنی لکھوائی سی نا او لے کر کے آؤ، او لیا کے تے ایدیاں نیکیاں دے پلڑے وچ رکھی جائے گی تے گناہ جڑے ہولے ہو جان گے، نیکیاں بھاریاں ہو جان گیاں۔ پھر آکے گا اللہ سونیا اے کیڑی پرچی سی؟ اللہ فرمان گے اے او پرچی سی جڑی تو دنیا دے اوتے لکھوائی سی۔ اے اللہ دے فرشتے لکھ دے نے کرامن کاتبین انسان دے نال نے، ہر وقت انسان دی زبان دے اندروں نکلن والا لفظ لفظ حرف حرف نوٹ کر دے نے تے او لکھ کے تے اللہ دے کول لے جاندے نے تے قیامت والے دن ہر انسان دے وڈے وڈے رجسٹر ہون گے۔ ایک روایت اندر ہوندا ہے کہ ایک ایک بندے دے 90 رجسٹر ہونے تے اللہ تعالیٰ نے وہ لیا کے سامنے رکھ دینے نے تے فرمانا ہے اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا۔ اج اپنیاں بولیاں ہوئیاں گلاں وہ جڑے رجسٹر لکھوائے سی وہی پڑھ لے، تیرے واسطے وہی کافی نے۔ جے انہاں دے اندر گالاں لکھیاں ہوئیاں، جے انہاں دے اندر بد زبانیاں لکھیاں ہوئیاں، جے انہاں دے اندر غلط گلاں لکھیاں ہوئیاں تے پھر تے جانا ہے پھاس۔ تے جے او دے وچ قرآن لکھیا ہویا، جے او دے وچ نبی دا فرمان لکھیا ہویا، تے جے او دے وچ اچھا اخلاق لکھیا ہویا، اچھیاں گلاں لکھیاں ہوئیاں، خیر دیاں گلاں لکھیاں ہوئیاں، پھر انسان کامیاب ہو جائے گا۔ اللہ تعالیٰ دے کولو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو قرآن و حدیث نو سمجھ کر کے ایدے اُتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔